سرانے کھلوتا ہوا ہے. جبریل کہندا ہے او سونیا اج میں کلا نہیں جے آیا, اج تے میرے نال اسرائیل بھی آیا ہے. اتوں لگے رب نے فرمایا جبریل تو تے مصطفیٰ کول سیدھا جائی, او اسرائیل تو نبی دے دروازے تے کھلو جائی. جب تک میرا نبی اجازت نہ دے تینوں اندر آن دی بھی اجازت نہیں. فرمایا میری بیٹیے اے میری بولیے بیٹیے تینوں تے پتہ ہی نہیں کہ دروازے تے اج کوئی عربی آیا کہ اسرائیل آیا. وہ علم غیب دیاں گلاں کرنے والے ہو ذرا نوٹ تے کر لو. بی بی فاطمہ الزہرا حسنین دی ماں نوں تے اے وی علم نہیں کہ دروازے تے کوئی صحابی ہے کوئی عربی ہے کہ اسرائیل ہے. آقا فرماتے نے پیاری بیٹیے مینوں جبریل نے دسیا کہ اسرائیل ہے, اندر آن دی اجازت منگدا ہے. آقا فرماندے نے بابا جی فرماندے نے ایسے انداز وچ فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے یتیم جو کردا بالا اج کرن تو سانو آیا. اے ماں پیو کولوں بال آیا میں لجاوے زور لگا کے اج حسن حسین آیا میں ہمیں تو جدا کراون آباد کنندہ گبرا شہر گراؤ جاڑے موت پیالہ پلاوے سب اج مینوں پلاون آیا. اج ایسا ہفتہ دن بتائی دیوا گرد خلاشی اج مینوں تینوں بیٹی پیاری وکھ بٹھاون آیا. آباد کو نندا ہے کبرا شہر کرا جاڑے موت پیالہ پلاوے سب اج مینوں پلاون آیا. اندر آ جا اے اسرائیل اندر آ جا, اندر آ جاندا ہے. آقا علیہ السلام نو جناب بڑی تلخی ہے. میرے آقا فرماندے نے میرے آقا فرماندے نے اج بڑی مینوں تکلیف ہے. واہ کربا واہ کربا واہ کربا اج مینوں بڑی تکلیف ہے. تے بی بی فاطمہ الزہرا فرماندیاں نے اج دے بعد تیرے باپ دے سارے دکھ مک جان گے. لا کربا اللہ بھی گے بعد اليوم اج دے بعد ساریا تکلیفاں مک جان گیاں. میرے آقا تشریف رکھ دے نے کوئی کوئی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو غشی آ جاندی ہے, کدی ہوش آ جاندا ہے. گل ذرا دھیان نال بھی سن لے تے پیار نال بھی سن لے. بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے عالم ہے کدی غشی ہے کدی ہوش ہے, کدی غشی ہے کدی ہوش ہے. اسرائیل بھی آ گیا ہے, اللہ دے نبی نو دس رہا ہے. اللہ اللہ اور میں دیکھو رب دیاں قدرتاں دے کرشمے تو صدقے جاواں. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے ایتھروں بووا کھلدا تے میرا بھرا عبد الرحمان بن ابی بکر نظر آوندا ہے. اونے ہاتھ وچ مسواک پھڑی ہے. آقا دیاں اکھاں کھلدیاں نے تے اج آپ نو ہوش ہے, اج دنیا تو جا رہے نے. فرماندے نے نی میری ایسا او اپنے ویر کولو مینوں مسواک لے کے تے دے. فرماندیاں نے میں اپنے ویر عبد الرحمان بن ابی بکر کولو مسواک لے کے جگاں دے پیر دے منہ وچ پائی تے میرے نبی نے چبان دی کوشش کی تھی. فرماندیاں نے اینی کمزوری ہو گئی ہے کہ نبی چبا بھی نہیں سکے. مسواک سخت ہے, آقا چبان دی کوشش کردے نے لیکن مسواک نہیں پھسدی. فرماندے نے نہیں میری ایسا اے مسواک اپنے دنداں وچ چبا کے تے میرے منہ وچ پا دے.
رگاں دے پیر دا سر رکھیا ہوا ہے تے فرماندے نے اج تے مسواک زبان دی بھی ہمت نہیں رہ گئی میری ایسا اپنے منہ چ مسواک چبا کے میرے منہ وچ پا دے تے بی بی ایسا صدیقہ فرماندیاں نے بخاری شریف دی روایت فرماندیاں نے میرے ربا تو ایسا تے بڑے احسان کیتے نے پر آخری ویلے ساریاں بیویاں تو بد کے جڑے میرے تے احسان کیتے نہیں اللہ میں انہاں دا شکریہ ساری زندگی ادا نہیں کر سکتی فرماندیاں نے تب النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی و فی یومی و بین شہری و نہری اللہ دے رسول جدن موت آتی ہے ادھر گوشت بھی میری ہے ادھر گود بھی میری ہے ادھر واری بھی میری ہے اور فرماندیاں نے اللہ کے رسول نے سر رکھا بین شہری و نہری اور دیکھ لو بیویاں نہ میرے نبی نے دسیا پیار انج کریا کرو آخری ویلا بھی میرے نبی نو آیا تے بیوی ایسا دی گود وچ آیا پھر گود وچ رکھیا اما جی فرماندیاں نے میں کالی کالی مسواک منہ چ پا کے اونوں چبایا چبا کے تے میں نرم کیتا تے نرم کر کے فرماندیاں نے میں آقا دے منہ چ پا دتی تے فرماندیاں نے میرے ربا اے مینوں عزتاں دتیاں نے تے تو دتیاں نے آخر تے فرماندیاں نے جما اللہ بین ریگی وری کٹی اوے آخری ویلے اللہ نے میرے تھک نو تے نبی دے تھک نو وی اکٹھا کر دتا قد خلت من قبل الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. اور نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم مگر رسول قد خلت من قبل الرسل تحقیق گزر چکے نے اس تو پہلے بھی بہت رسول افہم ماتا او قتلا کیا پس اگر آپ فوت ہو جاؤ یا شہید کر دیتے جاؤ انقلبتم علی اعقابکم پھر جاؤ گے تسی اپنی ایڑیاں تے وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا اور جو کوئی پھر جائے اپنی ایڑیاں سے
بس ہرگز نہیں نقصان پہنچا سکے گا اللہ نو کچھ بھی وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ اور شتاب جزا دیں گے اللہ تعالی شکر کرنے والوں. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تہاڈی پنجابی زبان دے اندر تہاڈے گوش گزار کیتا ہے. پہلے اس مقام دی پہچان فرما لینا. یہ مقام عالی شان اللہ مالک الانام ذو الجلال والاکرام دین پر رحمت کتاب دا چوتھا سپارہ سپارے دا رکوع چھٹا سورت دا نام سورہ آل عمران سورت دا رکوع 15واں. اللہ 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 والو اللہ رب رحمان دے مقدس قرآن وچوں جس مقام جی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے یہ دے نازل ہون دا پس منظر تہے منظر اور پیش منظرے وے کہ پیغمبر زمان سرور کون و مقام ماہ درخشاں صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میدان احد کے اندر تشریف فرمانے اور دشمن دے نال گمشان دی جنگ ہو رہی ہے. ایک ویلا ایسا بھی آیا کہ آمنہ دے لال پیگر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذات گرامی دے کافران نے حملہ کر دیتا. او لشکر جیڑا درہ خالی ویکھ کے اک وچوں آیا اس لشکر دے وچوں کسے ظالم نے میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام تے بھی حملہ کر دیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 70 صحابہ میدان احد دے اندر داد شجاعت دیندے ہوئے شہید ہو گئے. اور انہاں شہیداں جو سیدنا
جناب حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ او شہید مظلوم نے کہ جنہ دا نک بھی کٹ دیتا گیا، کن بھی کٹ دیتے گئے اور سینہ چیر کے وچوں دل کڈ کے چبا دیتا گیا اور نک تے کن کٹ کے رسی وچ پرو کے ہندا میں اپنے گلے دا ہار بنا لیا۔ اے کیفیت میدان احد دی ہے، شہداء دے لاشیاں نال اٹیا پیا ہے۔ ادھر کیے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سر پاک وچ ایک ظالم نے وار کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سر پاک دے لوہے دا خود کی تے اس لوہے دے خود دیاں کڑیاں میرے آقا علیہ السلام دے سر پاک وچ کس گئیاں اور دندان مبارک شہید کر دیتے گئے۔ ابن کثیر نے لکھا ہے کوشرت رباعیتہ آمنہ دے لال علیہ السلام دے 4 دند مبارک بھی شہید کر دیتے گئے اور میرے پیغمبر علیہ السلام بے ہوش ہو کے ایک ٹوئے گر گئے۔ اے جناب خون دیاں تطہیریاں نکل رہیاں نے۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے پتہ کر دیاں اس مقام تے پہنچ جاندیاں نے، ویکھیا کہ ابا جی گرے پے ہوئے نے، خون چل رہا ہے، فوارے چھٹے ہوئے نے۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے ابا جان دے سر پاک نو اپنی گود وچ چک کے رکھ لیا اور ٹاٹ تے بوریا لے کے اونوں جلا کے اودی سوانو نبی پاک علیہ السلام دے اونا زخماں دے وچ پا دیتا۔ اور میرے دوستو اے دردی کیفیت ہے۔ ادھر کسے ظالم نے اعلان کر دیتا کہ میں مسلماناں دے پیغمبر نو شہید کر آیا وا، اے سارے اعلان ہو جاتا ہے، مسلماناں دے دل ٹوٹ جاندے نے، صحابہ دے پیر اکھڑ جاندے نے، کئی تے اینے شکستہ دل ہوئے جے وہ آندے نے جی اللہ دے پیغمبر ہی شہید ہو گئے نے، اساں ہن لڑ کے کی کرنا ہے۔ اے افواہ پھیلا دتی جاندی ہے مدینے دیاں گلیاں تے در و دیوار تک اے خبراں پہنچ جاندیاں نے۔ ایک مائی انصار قبیلے دی مدینے وچوں اے خبر سن کے دوڑی آ رہی جے اور ڈگ دیے تے پھر اٹھ پیندی ہے، ڈگ دیے تے پھر اٹھ پیندی ہے۔ رات آندی نو ایک مل والا ملدا ہے، او پوچھدا مائی کدھر جا رہی ہے؟ مائی آندی ہے مینوں اطلاعاں ملیاں نے کہ میرے آقا علیہ السلام نو شہید کر دیتا گیا۔ او کہندا مائی
مائی میدان احد دے اندر تیرے پیغمبر تے باخریت تے باسلامت نے ہاں میدان احد وچ تیرے باپ نو شہید کر دیتا گیا ہے مائی انا للہ پڑھدی اگے بڑھدی ہے اگے تو مل والا پھر مل رہا ہے اے مائی کدھر جا رہی ہے مائی آندی ہے مینوں آ خبر پہنچیاں نے کہ میرے آقا علیہ السلام شہید کر دیتے گئے نے او دس دے او خبر سنتے تیرا آقا تے بالکل بخریت نے ہاں میدان احد وچ تیرے خامد نو شہید کر دیتا گیا ہے مائی انا للہ پڑھدی اگے بڑھدی ہے آندی ہے اس وقت تک مینوں چین نہیں جے آونا جب تک میں اپنے مصطفیٰ علیہ السلام نو اکھاں دے نال زندہ و حیات نہ ویکھ لواں گی اگے آندی ہے پھر ایک ملدا اے بی بی کدھر جا رہی ہے اے مینوں آ اطلاع ملی ہے او کہندا اطلاع غلطی خبر غلطی میدان احد دے اندر تیرے پیغمبر بخریت نے ہاں تیرے بھرا نو شہید کر دیتا گیا ہے تیرے بیٹے نو شہید کر دیتا گیا ہے مائی انا للہ پڑھدی اگے بڑھتی جا رہی جے اور میدان احد وچ پہنچ دیے میدان احد وچ جا کے پوچھ دیے لوگوں میرے پیرو مرشد کتنے نے دسن والے دسیا آقا علیہ السلام نے آقا دا چہرہ زخمی ضرور ہے پر آقا بقید حیات نے او مائی پکار اٹھ دیجئے کہ کل مصیبت بعد کا جلالو او سونیا یہ تو زندہ ہے تے میرا باپ بھی میرا خامد بھی میرا بیٹا بھی میرا بھرا بھی یہ سارے شہید ہو گئے نے سونیا تو زندہ ہے تے باقی کسے دا غامی کوئی نہیں میرے بھائی جدو یہ افواہ پھیلائی گئی نا صحابہ دے دل ٹوٹ گئے اس موقع تے میرے خدا نے میرے مصطفیٰ علیہ السلام تے اس ایت نو نازل فرمایا ہن ذرا سن لو آواز آندی ہے اللہ فرماندے نے وما محمد الا رسول صلی اللہ علیہ ذرا گج وج کے کہنا اج بار بار لفظ آنا میری زبان سے او آدمی لعنتی ہے جیڑا نبی پاک علیہ السلام دا نام پاک بھی سندا تے درود پاک نہیں پڑھدا آواز آندی ہے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين نبی دیو پروانے ہو کہ میرے پیغمبر دے صحابیوں جی رب جی فرمایا اے کی ہویا اللہ دے اے جڑے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اے بھی پہلے رسول وانگو رسول بن کے آئے جے آدم آئے میں تے چلے گئے سن
نوح آئے سن تے چلے گئے سن، اوے خلیل اللہ آئے سن تے چلے گئے سن، اور موسیٰ کلیم اللہ آئے سن تے او بھی چلے گئے سن، جناب یعقوب آئے سن تے او بھی او بھی قبراں چلے گئے سن، یا زکریا علیہ السلام آئے سن، او بھی قبراں چلے گئے سن۔ اے جیڑا آیا جے جان واسطے آیا جے، عیسیٰ علیہ السلام آئے سن، انہاں نو اللہ نے آسمان سے اٹھایا ہوا ہے، لیکن ایک ویلا آئے گا عیسیٰ علیہ السلام قرب قیامت نازل ہون گے، اور عیسیٰ علیہ السلام بھی وفات پان گے۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا مسلمان انہاں نو میرے تے ابو بکر صدیق کے درمیان دفن کرن گے۔ کوئی بھی رب دے علاوہ موت دے کولو مستثنا نہیں جے۔ اوے خلیل اللہ کو جا رفتے، ذبیح اللہ کو جا رفتے، ہما در خاک میں روند باقی ماند یسانی۔ آویخ لے ایک کہن والا پیا کہندائی آندہ او دس آمنو ابراہیم علیہ السلام خلیل اللہ کتھے گئے نے، اور اسماعیل ذبیح اللہ کتھے گئے نے، لیا ملو وقات سے یوسف کے نانی کتھے گئے نی، اور ملو وقات سے اور موسیٰ کلیم اللہ کتھے گئے نے۔ اے جیڑا جیڑا آیا جان واسطے آیا، جیڑا جیڑا پیدا ہویا موت واسطے پیدا ہویا، جیڑا مکان بندا ہے ٹہن واسطے بندا ہے، اور کوئی کائنات وچ ایسا فرد و بشر نہیں کہ جنوں میرے رب نے موت تو مستثنا کیتا ہوئے، عرشاں تو آواز ہوندی ہے، اللہ فرماتے نے پہ کل من علیہ فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ ترجمہ ذرا سن لے، اے ویکھ لے سورت الرحمن جا کے کھول کے اپنیاں تسلیاں کر لیا جے۔ آوازاں ہوندیاں نے کل من علیہ فان، کل من علیہ فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ اجے بھی سمجھ نہیں دے آئی، آؤ نا میں قرآن پاک دا ایک اور ہی مقام سنا دیوا۔ اللہ فرما رہے جے، آوازاں آ رہی جے، وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، وما جعلنا لبشر من قبلک الخلد، اے میرے محبوبہ تیرے تو پہلے بڑیاں بڑیاں قوماں آئیاں، تیرے تو پہلے عادی تے سمودی بھی آئے، تیرے تو پہلے فرعون تے نمرود بھی آئے، تیرے تو پہلے بڑیاں بڑیاں والے نبی بھی آئے۔ وما جعلنا
خلد اسا ان جو کسی نو بھی ہمیشہ نہیں جرم دیتا اے میرے محبوبہ آبا امتا جے تو بھی وفات پا جائے قرآن سن لے آبا امتا اگر تینوں بھی موت آ جائے فاہم الخالدون سونے جے تینوں ہی موت آنی ہے اینا سارے نو موت آ کے رہنی ہے اجی نہیں جے سمجھ آئی آنا میں رب دا قرآن سنا دیوا ایک اور مقام تے آواز آ رہی جے میرے اللہ فرما رہے نے قل ان الموت الذی تفرون منہ فإن ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون اجے بھی سمجھ نہیں جے آئی قرآن پاک دا ایک اور مقامی سنا دیوا اللہ فرما رہے جی انکم میتون وانہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون ترجمہ سن لا ذرا اللہ انکا میتون ترجمہ نوٹ کرو انکا میتون اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انکا میتون تانوں بھی موت آن والی ہے انکا میتون کوئی ترجمے والا قرآن لے کوئی تفسیر لے اور کوئی حدیث دی کتاب لے انکا میت اور رب دا واسطہ جے اپنے گھر جا کے سادے قرآن دے ترجمے لے کے پڑھ لیا کرو تے تسلیاں کر لیا کرو انکا میت میں کسی ایسی ویسی کتاب دی گل نہیں کر کسی بزرگ دا قول نہیں جے سنا رہا میں بلے شاہ دے دورے نہیں جے سنا رہا ہیر رانجے دی کتاب نہیں جے سنا رہا ویخ لے ذرا قرآن دیا زیارتاں کر لے ذرا آواز آ رہی ہے اے میرے محبوبہ تانوں دی موت آن والی ہے وَإِنَّهُمْ مَيِّتُونَ اے تواڈے جڑے مقابلے تے کافر نے اور جڑے تواڈے ساتھی نے سونیا اے سارے ہی فوت ہون والے جے انہاں چوں کسے بھی نہیں جے بچنا موت دے پنجے کولوں کوئی بھی محفوظ نہیں رہ سکدا موت دا پیالہ ہر ایک نو پینا ہی پینا اور قبر دے دروازے تو ہر ایک نو گزرنا ہی پینا ہے قرآن اور جے موت پیغمبر دی توہین ہے تے میں پوچھنا قرآن نبی دی توہین کر سکتا بولو اور میں تے انہوں قرآن ہی نہیں مانتا جڑا قرآن ہوئے تے نبی دی توہین کرے تسی نہیں سمجھے آؤ ذرا میں تمہیں کہڑے کہڑے نبی نہ تہاڈی ملاقات کراواں آ سپارا دیکھو نکل آیا جے پروانے 16واں ایک نبی اپنے متعلق آپ کہہ رہا ہے صدقے قربان جاواں اے نبی دیکھو اے دا نام ہے جناب یحییٰ علیہ السلام
فرماندے میں وَحَنَانًا مِن لَّدُنَّا وَزَكَاةً وَكَانَ تَقِيًّا۔ جب تک نوکر ملازم زندہ ہے، مالک ہوتے تے مٹی پان واسطے تیار نہیں، تے مصطفیٰ اور جدے مکھڑے نو ویکھ کے چن شرما جائے اور صحابہ یہ برداشت نہ کرن کہ ایدے پیر نو کنڈا نہیں چبے، اس پیغمبر دے اوتے زندہ تے صحابہ مٹی پا سکدے نے، ابو بکر پا سکتے ہیں، فاروق اعظم پا سکتے ہیں، ذوالنورین پا سکتے ہیں، حیدر کرار پا سکتے ہیں، حسن حسین زندہ نانے نو دفن کر سکتے ہیں۔ اللہ اس قوم نے ہدایت فرما۔ ایک مولوی نے کتاب لکھی ہے ملتان تو ایک مولوی کتاب لکھی ہے، اس مولوی کا نام سعید کاظمی ہے، تو آسانی توبہ اللہ میری توبہ آندا جدوں صحابہ نبی پاک علیہ السلام نے دفن کرنے لگے سن، اللہ کے نبی نے اکھاں کھولیاں سن تے گلاں پہ کرتے سن، اللہ میری توبہ جدوں آمنہ دے لال تے نبی پا رہے سن، آمنہ دے لال نے اکھاں کھولیاں سن گلاں پہ کرتے دشمن کو نہیں اپنی ماں کا بیٹی زندہ بنا نے کتاب لکھی ہے ملتان تو ایک مولوی کتاب لکھی ہے، اس مولوی کا نام سعید کاظمی فوت ہوا سالی، وہ لکھدا توبہ اللہ میری توبہ آندا جدوں صحابہ نبی پاک علیہ السلام نو دفن کرن لگے سن، اللہ دے نبی نے اکھاں کھولیاں سن تے گلاں پہ کردے سن، بس اللہ میری توبہ جدوں آمنہ دے لال تے مٹی پا رہے سن، آمنہ دے لال نے اکھاں کھولیاں سن گلاں پہ کردے اس تو ود کے صحابہ دے اتے الزام کی ہو سکتا ہے کہ نعوذ باللہ نبی زندہ گلا کر رہا تھا اور ابو بکر صدیق نے اتے مٹی پا دیتی تھی، تو شیعہ نو آنا صحابہ دے دشمن نے کائنات دے رب دے قسم جڑا یہ کہندا کہ مصطفیٰ زندہ تھا ابو بکر صدیق فاروق نے مٹی پا دیتی ہے، اس تو ود کے صحابہ دا کائنات میں دشمن کوئی نہیں ہو سکتا۔ اپنی ماں تے بیٹی زندہ بنا دی قبر، بنا اپنے پیو زندہ دی قبر، باہر انہوں قبر دے وچ پاؤ دے زندہ دے منہ تے مٹی دا دابڑا، میں دیکھا کہ تو زندہ پیو نو دفن کر سکنا تے پھر صحابہ بھی نبی نو کر سکتے۔ کوئی ایمان دا لال کائنات وچوں ثابت کر سکدا قبر وچ آقا میں اج کتنے نے بولو، جے موت تسلیم نہیں کرے گا تو ابو بکر صدیق خلیفہ بن نہیں سکتے۔ آ ویکھ لے نظر میرے وال تک لے، آواز آندی ہے، علامہ محمود نے آلوسی نے کتاب لکھی ہے، فرما رہے ہیں کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حجۃ الوداع واسطے تشریف لے جاندے جے، آ ویکھو نظر میرے آقا حجۃ الوداع واسطے مکے تشریف لے گئے نے تے میدان عرفات وچ نے
کہ میرے آقا علیہ السلام دے اتے آسمان تو ایک مقام نازل ہوندا ہے، فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ ایک مقام نازل ہویا، میرے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام واپس میدان مینا وچ آوندے نے۔ ایک روایت دے مطابق ایک ہور صورت میدان مینا وچ نازل ہوندی ہے، آواز آندی ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان صورتاں نازل ہو گئی ہیں، اشارے رب نے کر دیتے ہیں، اے میرے محبوبہ اور میں دین مکمل کر دیتا ہے، الیوم اکملت لکم دینکم، میں دین مکمل کر دیتا ہے، اتممت علیکم نعمتی، میں اپنی نعمتاں بھی مکمل کر دیتیاں نے اور تواڈے واسطے دین اسلام نو پسند بھی کر لیا جے۔ اور گل اے بھی سن لو، میرے رب نے میرے مصطفیٰ دے اتے دین اسلام نو مکمل کر دیتا ہے۔ اج لوگ کوئی اتھے چار بہ جاندے نے، کوئی سعودی گھڑی کٹھے ہو جاندے نے، کوئی اسلام آباد کٹھے ہو رہے نے، شریعت بنا لگیا، شریعت بل میرا بھائی بنا لگیا، کوئی آگا میں شریعت بل بنا لیا، کوئی چار مولوی آندے نے اسا شریعت بل بنا لیا۔ او سونا وہابیاں نو کوئی نواں شریعت بل بنان دی لوڑ نہیں، اللہ ذل جلالہ ساڈا شریعت بل 1400 سال پہلے بن چکے ہیں، میرے مصطفیٰ تو شریعت مکمل ہو چکی ہے، ہن سانو کسے نویں شریعت بل دی لوڑ ہے؟ اور سنو کسے دی فقہ دی ضرورت ہے؟ کسے دی فقہ دی ضرورت نہیں۔ سن لو میرے بھائی، یہ بھی صورت نازل ہوندی ہے، اذا جاء نصر اللہ والفتح، اللہ دیاں مدداں آ گئی نے اور فتح بھی آ گئی ہے، یعنی مکہ فتح ہو چکیا ہے، ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا، اے میرے محبوبہ تسی تک دے پے لوگ فوج در فوج، فوج در فوج اے اسلام سے داخل ہو رہے ہیں۔ سونیا تیرا کام پورا ہو گیا، تیریاں ڈیوٹیاں مکمل ہو گئی ہیں، ہن تسی انج کرو فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا، ہن تسی میرے ول توجہ کر لو، میں قربان جاواں حج تو میرے آقا فارغ ہوئے جے، حج کر کے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام مدینہ منورہ آ گئے جے، ذوالحج دا مہینہ ہے، اگے محرم دا چڑھ پیا، میرے وال ویکھیا جے سارے، محرم دا مہینہ چڑھ پیا، محرم دے اگے دوسرا مہینہ سفر دا ہوندا ہے، بولو کیڑا ہوندا ہے؟ سفر دا مہینہ ہوندا ہے، تے سفر دے مہینے دی 28 تاریخ ہے، سفر دے مہینے دی 28 تاریخ ہے، تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے بھائی قبرستان وچ گئے نے جدا نام ہے جنت البقیع، اودے تے گئے نے جا کے سارے جنت البقیع دے فوت شدگاں واسطے دعا کردے نے، فرماندے نے کہ اسی بھی آن والے ہاں اور رب کول جان والے ہو، انشاءاللہ بکم لاحقون، اسی بھی تے تواڈے کول آن والے ہاں۔ اما جی ایسا صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام قبرستان تو واپس آئے نے تے میرے پیغمبر دے سر پاک نو درد شروع ہو گیا ہے، بڑا
بڑا شدید درد شروع ہویا ایتھے ایک گل ہور بھی ذرا جمنن سمجھ لے قبرستان تے جانا منع نہیں قبرستان تے جا کے دعا کرنی منع نہیں قبرستان تے جا کے قبراں والیاں واسطے بخشش دی دعا کرنا سنت ہے اہل حدیث قبراں تے جان نو منع نہیں کردے دعا واسطے جان نو منع نہیں کردے اور میرے بھائی اسی جڑا آنے قبراں تے نہ جایا جے او دا مطلب اے عرساں میلیاں تے نہ جایا جے اسی جڑے آنے قبراں تے نہ جایا جے او دا مطلب اے قبراں دی پوجا واسطے نہ جایا جے قبراں دی تجارت واسطے نہ جایا جے قبراں دے وپار واسطے نہ جایا جے قبراں دے چڑھاوے چڑھان نہ جایا جے قبراں والے کو کچھ منگل واسطے نہ جایا جے قبراں والے واسطے مغفرت کی دعا کرنی ایتھے کر قبرستان تے جا کے کر یہ عین سنت ہے اور قبراں والے کو منگنا حرام ہے انہاں واسطے دعا کرنی سنت ہے میرے مصطفیٰ قبراں والے واسطے دعا کرتے رہے شاہ فیصل اللہ دی قبر نو ٹھنڈیا کرے وہ پاکستان دے دورے تے آیا نا کہ محمد علی جنادی قبر تے بھی کراچی گئے کہ جیڑا اتنے جانا سی فلاں دیاں چادراں چڑھا رہا ہے کوئی کچھ کر رہا کوئی کچھ رہا شاہ فیصل آئے انہیں ہاتھ چوک کے دعا کی تھی اللہ تیرا بندہ ہے یہ خدمت کر گیا اللہ یہ خدمت قبول فرما اللہ یہ معاف کر دے دعا کی تھی نا ایک کولو آندا شاہ جی اتنے جیڑا آندا ہے وہ آ کے چادر چڑھا ہے کہ تساں نہیں چڑھا حق بھی کھا رہے ہو بہنا پتہ دیا جائیداد ختم کر رہے ہو ظلم نہیں کر رہے ہو ظلم دیا چھریاں بھی چڑھا رہے ہو تو قبر دا فکر کوئی نہیں موت دا کوئی فکر نہیں اللہ اللہ آج تم میرا آقا اپنے حجرے سے چلے جاندے نے اللہ ذوالجلال دی قسم اج مسجد نبی آخری پھیرا اج میرے مصطفیٰ کا مصلی تے آخری قدم ہے اج میرے نبی دی آخری امامت ہے اج جمعرات دا دن واپس چلے جاندے نے جمعرات ایک تے جمعہ دو تے ہفتہ تین تے اتوار چار تے سوموار پانچ سوموار دا دن ہوندا چاشت دا ٹائم ہے چاشت کو دا وقت ہے تے بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کسے آن والے نے آ کے دروازہ کھڑکایا میں سمجھیا کوئی عرابی آیا ہے ابا جی دا پتہ لینا آیا ہے میں آخیا وے اندر آن دی اجازت لین والے ابا جی تے بے ہوش نے بخار دی وجہ تو آپ تے کشی تاری ہے تینوں اندر آن دی اجے اجازت نہیں اور پھر دروازہ کھڑکاندا ہے میں اندر آ سکنا وا نہیں آ سکدا ابا جی تے بے ہوش نے وہ دروازہ کھڑکاندا ہے اتنی دیر تک میرے آقا علیہ السلام نو ہوش آ جاندا ہے کہ آقا فرماندے نے نی میری پیاری بیٹی فاطمہ کی گل ہے ابا جی باہر کوئی دروازہ کھڑکاندا ہے اندر آن دی اجازت منگدا ہے تے میں نہیں دے رہی فرمایا نہیں میری بیٹی تینوں نہیں پتہ لگا آج جبریل میرے سرانے کھلوتا ہوا ہے جبریل کہندا ہے او سونیا اج میں کلا نہیں جے آیا اج تے میرے نال اسرائیل بھی آیا ہے اوتھوں آن لگے رب نے فرمایا جبریل تو تے مصطفیٰ کو سیدھا جائی او اسرائیل تو نبی دے دروازے تے کھلو جائی جب تک میرا نبی اجازت نہ دے تینوں اندر آن دی بھی اجازت نہیں فرمایا میری بیٹی اے میری پوری بیٹی تینوں تے پتہ ہی نہیں کہ دروازے تے اج کوئی عرابی آیا کہ اسرائیل آیا وہ علم غیب دیا گلاں کرنے والے ہو ذرا نوٹ تے کر لو بی بی فاطمہ الزہرا حسنین دی ماں نو تے بھی علم نہیں کہ دروازے تے کوئی صحابی ہے کوئی عرابی ہے کہ اسرائیل ہے آقا فرماتے ہیں پیاری بیٹی ہے مینوں جبریل نے دسیا کہ اسرائیل ہے اندر آن دی اجازت منگدا ہے آقا فرماندے نے بابا جی فرماندے نے ایسے انداز وچ فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا
اے یتیم جو کردا بالا اج کرن تو سانو آیا ماں پیو کولو بال آیا میں لجاوے زور لگا کے اج حسن حسین آیا میں ہمیں تو جدا کراون آباد کو نندا گھبراؤ شہر کراؤ جاڑے موت پیالہ پلاوے سب اج مینوں پلاون اج ایسا افسوس بتائی بیوہ گرد خلاشی اج مینوں تینوں بیٹی پیاری وکھ بٹھاون آیا آباد کو نندا ہے قبر شہر کراؤ جاڑے موت پیالہ پلاوے صبر اج مینوں پلاون آیا اندر آ جا اے اسرائیل اندر آ جا اندر آ جاندا ہے آقا علیہ السلام نو جناب بڑی تلخی ہے میرے آقا فرماندے نے میرے آقا فرماندے نے اج بڑی مینوں تکلیف ہے واہ کربا اج مینوں بڑی تکلیف ہے تے بی بی فاطمہ زہرا فرماندیاں نے بعد اليوم نی میری فاطمہ اج دے بعد تیرے باپ دے سارے دکھ مک جانگے لا کربا اللہ بھی کے بعد اليوم اج دے بعد ساریاں تکلیفاں مک جان گیاں میرے آقا تشریف رکھتے نے کوئی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو غشی آ جاندی ہے کدی ہوش آ جاندا ہے گل ذرا دھیان نال بھی سن لے تے پیار نہ بھی سن لے بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے عالم ہے کدی غشی ہے کدی ہوش ہے کدی غشی ہے کدی ہوش ہے اسرائیل بھی آ گیا ہے اللہ کے نبی نو دس رہا ہے اللہ اور میں دیکھو رب دیاں قدرتاں دے کرشمے تو صدقے جاواں اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے ایتھوں بووا کھلدا تے میرا بھرا عبد الرحمان بن ابی بکر نظر آؤندا ہے اونے ہاتھ وچ مسواک پھڑی ہے آقا دی اکھاں کھل دیاں نے تے اج آپ نو ہوش ہے اج دنیا تو جا رہے نے فرماندے نے نی میری ایسا او اپنے ویر کولو مینوں مسواک لے کے دے فرماندیاں نے میں اپنے ویر عبد الرحمان بن ابی بکر کولو مسواک لے کے جگاں دے پیر دے منہ وچ پائی تے میرے نبی نے چبان دی کوشش کی تھی فرماندیاں نے اتنی کمزوری ہو گئی ہے کہ نبی چبا بھی نہیں سکے مسواک سخت ہے آقا چبان دی کوشش کرتے ہیں لیکن مسواک نہیں پھسدی فرماندے نے نہیں میری ایسا اے مسواک اپنے دنداں وچ چبا کے تے میرے منہ وچ پا دے میری گود ایسے میں جگاں دے پیر دا سر رکھیا ہوا ہے تے فرماندے نے اج تے مسواک چھپان دی بھی ہمت نہیں رہ گئی میری ایسا اپنے منہ چ مسواک چھپا کے میرے منہ وچ پا دے تے بی بی ایسا صدیقہ فرماندیاں نے بخاری شریف دی روایت فرماندیاں نے وے میرے ربا تو ایسا تے بڑے احسان کیتے نے پر آخری ویلے
مسواک چبا کے میرے منہ وچ پا دے تے بی بی عائشہ صدیقہ فرماندیاں نے بخاری شریف دی روایت فرماندیاں میں یا رب ساریاں بیویاں تو بد کے جڑے میرے تے احسان کیتے نہیں اللہ میں انہاں دا شکریہ ساری زندگی ادا نہیں کر سکتی فرماندیاں نے تب النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی و فی یومی و بین شہری و نہری اللہ دے رسول جدن موت آؤندی ہے ادھر گفت بھی میری ہے ادھر گود بھی میری ہے ادھر واری بھی میری ہے اور فرماندیاں نے اللہ دے رسول نے سر رکھا بین شہری و نہری اور دیکھ لو بیویاں نہ میرے نبی نے دسیا پیار انج کریا کرو آخری راوی میرے نبی نو آیا تے بیوی ایسا دی گود وچ آیا سر گود وچ رکھیا اما جی فرماندیاں نے میں کالی کالی مسواک منہ چ پا کے اونوں چبایا چبا کے تے میں نرم کیتا تے نرم کر کے فرماندیاں نے میں آقا دے منہ چ پا دتی تے فرماندیاں نے میری عادت ہے مینوں عزتاں دتیاں نے تے تو دتیاں نے آخر تے فرماندیاں نے جما اللہ دانا ریگری واری کدی اور آخری ویلے اللہ نے میرے تھکنوں تے نبی دے تھکنوں بھی کٹھا کر دتا آخری ویلے بھی میرے جھوٹ نو تے نبی دے جھوٹ نو کٹھیا کیتا پہلو مسواک نبی علیہ السلام نے منہ چ پائی آقا دا تھک لگ گیا تے پھر عائشہ صدیقہ نے منہ چ پائی او چبائی تے پھر نبی دے منہ منہ مسواک پائی ہے آقا مسواک منہ پا کے ذرا ذرا ہلان کی کوشش کر دے میں آسمان تو آواز آ جاتی ہے اے میرے محبوبہ ہن ساڈے والوں سدے آ چکے نہیں سونے ساڈے کول آ جا روح پرواز ہو جاتی ہے آواز آتی ہے یا آئی تو مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ روح پرواز ہو جاتی ہے آقا دا جسم تیار ہوا ہے بی بی عائشہ صدیقہ فرماندیاں نے اج او دنیا تو ٹر گیا ہے جن نے ساری زندگی رج کے چواں دی روٹی بھی نہیں کھادی بی بی عائشہ صدیقہ فرماندیاں نے تو آئے گا تے اسی کی جواب دیا اے جبریل ہن دس وہی کدے کول لے آئے گا اور فرماندیاں نے وے جبریل اگے تے آندا ہی رہندا ہے ہن کدے کول آئے گا ابا جی تے دنیا تو ٹر گئے نے اے جبریل اج تیرا آنا بند ہو گیا اے جبریل تیرا قرآن لیا بند ہو گیا ابا جی دنیا تو ٹر گئے نے اللہ اللہ میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی مقام سختے نے اوتھے انہاں دا گھر اوتھے چلے گئے نے اطلاعاں ملدیاں نے جگاں دے پیر دنیا تو کوچ کر گئے نے میرے صدیق دوڑے آ رہے نے سارے مدینے دے لوگ کٹھے ہو گئے نے اور میرے فاروق جڑے نے انہاں دی اکھاں بدلیاں نے چہرے تے غصہ ہی غصہ ہے دیوانیاں وانگوں میرا فاروق آندا ہے او خبردار جنے نہ لیا کہ اللہ دے پیغمبر فوت ہو گئے نے عمر دی تلوار دا گلا کٹ دے گی حالات بڑے نازک نے آقا دی چار پئی ہوئی ہے میرے صدیق آندے نے حجرے چ آندے نے بیٹی دا گھر مصطفیٰ دا گھر اندر آندے نے آقا دا چہرہ آن کے تک دے نے اتے چادر پئی ہوئی ہے آقا دے چہرے تو چادر لاندے نے تے میرا صدیق نبی دے متھے تے بوسا دیندا ہے تے نال آندے ہوئے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے جتھی جدائی مینو سونے رفیق نے اور میرے صدیق نے حالات دا جائزہ لیا ہے تے دیکھیا فاروق تے غم دے وچ آ کے اپنا آپ کھو بیٹھا ہے میرے صدیق ممبر تے چڑھ گئے صحابہ کٹھے ہو گئے اللہ دی حمد و ثنا کرتے نے فرماندے نے او لوگوں سنو ملکان ملکم یعبد
وإن محمدا قد مات ومن كان يعبد الله فإن الله حي لا يموت. نالے قرآن دی آیت پڑھتے نے جڑی میں شروع چ پڑھی ہے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على ولن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. مطلب صاف ہو جاتا ہے. میرے فاروق آندے نے اللہ ذوالجلال کی قسم میریاں اکھاں کھل جاندیاں نے. انج معلوم ہویا جویں اج ہی ایت اتری ہے جے صدیق اودن اے موقع نو نہ سنبھالدا تے پتہ نہیں کی بن جاندا. او پروندیو آ میرے ول تک لو نا, میرے ول تک لو. سوموار دا دن 12 ربیع الاول. اونچی بولو 12 ربیع الاول. اونچی بولو 12 ربیع الاول. سوموار دا دن جے 12 ربیع الاول جدن میرے نبی دی وفات ہوئی ہے. او بڈھیو بڈھیو, او سیاںے 50-60 سال تو اتے دی عمر والے ہو, تانوں نہیں پتہ انصاف نہ دسیا جے. اج تو 20 سال پہلے 30 سال پہلے لوگ 12 وفات مناتے سن. 12 وفات. اہل حدیثاں نے آخیا, اہل حق نے آخیا, اہل انصاف نے آخیا اور نالے تے وفات منتا نہیں, نالے 12 وفات منانا. یار لوگوں نے 12 وفات کٹ کے 12 میلاد کر لیا. اور 10-12 میلاد بھی تو پیٹ واسطے منانا ہے, 12 وفات بھی تو پیٹ واسطے منانا ہے. 12 وفات بھی تینوں کی ہے, کسے دا فوت ہو جائے, کسے دا پیدا ہو جائے, تینوں تے مولوی کھان نو چاہیے, اور ملا تینوں تے ٹکڑا چاہیے, تینوں تے روٹی چاہیے. کسے دا مر جائے, کسے دا جم پے. اگر تو 12 ربیع الاول نو خوشیاں منائیاں نے, بھنگڑے پائے نے, جلوس کٹے نے, چمٹے کھڑکائے نے, اور تو لٹیاں بھنگڑے پانا, دس فاطمہ یتیم دے اتھرو کون پوچھے گا؟ ایک مینوں آندا یزدانی جے تہاڈا فوت ہویا تے رو کے وکھایا کرو 12 نو. میں آکھیا میں تے اینا رون نو تیار ہاں کہ دجلہ تے فرات بہ جائے, اللہ ذوالجلال دی قسم راوی تے جناب بہ جائے, پر میرے نبی نے 3 دن دے بعد رون تو بھی منع کر دیتا جے. میں اس واسطے روندا بھی نہیں جے. او ویکھ لے میں سال بسال سوگ نہیں مناوندا, نبی نے اجازت نہیں دے دتی. اینو پوچھ لے جے دی فاطمہ دا باپ دنیا تو تر گیا, لوکاں 3 دن میرے نبی دی چار پئی رہی ہے. لوگ جنازہ پڑھتے نے, جنازہ کنے پڑھیا جویں تیرے ہوندے نے میرے ہوندے نے, انج جنازہ نہیں پڑھیا. کسے امامت نہیں کرائی, آقا دی چار پئی ہوئی ہے. 10 بندے حجرے وچ آوندے جاندے نے, درود و سلام پڑھ کے تے نکلدے جاندے نے. دور دراز اطلاعاں ہوئیاں 3 دن تک صحابہ آوندے رہے نے, نبی دے پروانے آوندے رہے نے, درود و سلام پڑھ کے تے تر جاندے رہے نے. 3 دن چار پئی رہی ہے. سوموار نو فوت ہوئے نے, منگل تے بدھ نو جا کے دفن ہوئے نے. بدھ نو دفن کیتے گئے نے, دفن کر دیتے گئے. بولو دفن آقا کر دیتے گئے. مٹی میرے نبی تے پا دیتی گئی. تے بی بی فاطمہ الزہرا کنداں نال لگیاں کھڑوتیاں نے, دروازے لگی کھڑوتی ہے. تے بی بی فاطمہ پوچھدی ہے وے یا انسو اتابت انفسکم التاز ترابا علی رسول اللہ. وے مینوں اے تے دس تواڈے دلاں نے کیویں برداشت کر لیا جدوں بھوک بھر کے مٹی تساں میرے ابا جان سے پا دیتی. مینوں اے تے دس بھوک بھر کے میرے ابا جان سے پا دیتے نے. فرماندیاں نے وے انس بلا نبی دو یارو تسی نبی کتے چھڈ آئے, ایسے سونے نکھڑے کیوں کر اندر خواہ چھپائے. تسی تے ایسو پاک نبی تو
جانا کون دماندے تے پھر دسو کیوں یار یارانو اندر خواب چھپاندے تے تل داری ذکر نبی تھی اکھاں نیر بہاون ہولا چار تمامی اگو اے جواب سناون بس نہ رہ گیا کچھ ساڈے اے ورت گئیاں تقدیراں وقت نہ رہ گیا کچھ ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش آواز گم ہو گئے بھول گئیاں تقریراں میرے آقا تے مٹی پا دیتی گئی اوتھے دفن کر دتے گئے تے بی بی فاطمہ فرماتی ہے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے کیڑا دے گے صبر تسلی ونڈے گا غم میرے ابا جان پیارے میرے گل مینو دس جائی پھر کدوں تو مڑ کے آسے اندر جائی کہ کیڑا اوپر منبر چڑھ کے وعد کلام سناشی تنگی تان کفارا سندی کون سرے تے جرشی ہاتھ یتیم دے سر اتے پھیرے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی ہاں پایا ہی باپ نکھیڑا اور جس دا اج مدینہ ملو سمجھا پیا چفیرے لے چل نال مینوں بھی اپنے باپ پیارے میرے پروندے قصہ مک گیا ہے دیکھ لے ہاں اگر میرے آقا نے وفات نہیں پائی اوے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے پوچھنا وا دس ہاں بی بی ایسا صدیقہ اپنے گھر قبر کڈن دی اجازت دے سکتی ہے اور فاطمہ بیٹی دے سکتی ہے ہاں اپنے آقا دی شنا کر لے کعبہ دے رب دی قسم سچا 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 کھڑا کھڑا سودا ملے گا تینوں اہل حدیث کو ملے گا کتاب و سنت کے مطابق اگر بات ملے گی تو مسلک اہل حدیث کو ملے گی وقت بڑا ہو گیا ہے اللہ سے تو کتاب و سنت عمل توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا فلا مضل